سوچے نہ سمجھے کہ عید دے دن دی شان کتنی ہے، عید دی رات دی شان کتنی ہے۔ میں کہ جڑا بندہ عید دی رات عبادت کر کے عید دی رات قرآن پڑھنے گزار دیتا ہے، اللہ تعالیٰ اس بندے دے دل نو نرم فرما دیتا ہے۔ اور حدیث پاک میں اندر آتا ہے کہ عید والے دن اللہ تعالیٰ کی رحمت دے فرشتے، رب فرشتیاں دی ڈیوٹی لاتا ہے، رب دے معصوم فرشتے گلیاں بازاراں اور چوکاں دے اندر آ جاندے نے، آ کے گشت کرتے ہیں اور آ کے کہتے ہیں کہ ہے کوئی اج رب دی بارگاہ وچ منگن والا جنوں عطا کر دیتا جائے۔ سبحان اللہ، آؤ تواڈے رب دا دربار کھلے ہے، اج او دی بارگاہ وچ آ جاؤ، جو منگو گے او تانوں عطا کیتا جائے گا۔ اور حدیث پاک کے الفاظ میں حدیث پاک میں اندر آتا ہے، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا رب پھر آپ کی شایان شان آواز دیتا ہے کوئی جنت منگن والا جنوں میں جنت عطا فرما دیواں، ہے کوئی بخشش منگن والا جنوں بخشش عطا فرما دیواں، ہے کوئی میرے کولوں دین منگن والا جنوں دین عطا کر دیواں، ہے کوئی دنیا منگن والا جنوں دنیا عطا کر دیواں، ہے کوئی اولاد منگن والا جنوں اولاد عطا کر دی جاوے۔ رب دے ولوں صدا آندی ہے میرے بندے اج جو تو میرے کولوں منگدا جانے گا، اج عید دے دن دا صدقہ میں تیرا رب تینوں او عطا کردا جاواں۔ سبحان اللہ، ایڈا برکت والا دن، ایڈا، اور پورا رمضان روزے رکھے، عبادات کیتیاں، پورا رمضان قرآن پڑھیا، نمازاں پڑھیاں، تے پھر اے دن جڑا قدر دا دن ہے، اے دن اللہ تعالیٰ صلہ عطا فرماتا ہے، اے او دی بارگاہ وچ جا کے تے پھر بندہ عاجز ہو جاوے، بندہ او دی بارگاہ وچ جا کے جھک جاوے تے جو بھی او دی بارگاہ وچوں منگے میرا کریم مالک رد نہیں کردا، میرا خالق و مالک سونے محبوب دے صدقے اپنے قرآن دے صدقے جو بندہ منگدا جاندا ہے او عطا فرماتا جاندا ہے۔ سبحان اللہ۔ امام الانبیاء کے غلام شیطان جدوں اے اللہ دی رحمتاں دا نزول ہوندا ویکھدا ہے نا بھی مومناں نوں تے مغفرت لبدی پئی ہے، بخشش لبدی پئی ہے تے رحمتاں ملدیاں پیاں تے پھر شیطان بڑا پریشان ہوندا ہے۔ شیطان اندر ہی اندر غم و غصے دے نال بھردا جاندا ہے بھی ایک پورا مہینہ مینوں بنیا گیا تے اے اودوں بھی رب دیاں رحمتاں لٹدے رہندے، اج مینوں کھولیا گیا تے اج بھی اے رب دے گھر دے وچ آ رہے نے، کوئی گولک پاڑے تے مطلب کھپ نہیں کرتے پے، بلکہ رمضان مبارک دا مہینہ مکمل ہوتے او دی بارگاہ وچ آ کے پھر سجدہ شکر کردے نے، یا اللہ تیری بڑی کرم نوازی مہربانی ہے کہ رمضان المقدس دا مہینہ سانو عطا فرمایا، پھر اساں اس مہینے دی عبادات کیتیاں اور اس مہینے دے اندر سانو تو قرآن اور نیکیاں کرن دا موقع عطا فرمایا، کہ پھر آ کے دی بارگاہ وچ جھکدے پے نے تے پھر رحمان فرماندا تو جنہ زور لا لے لا سکنا لا لے، جڑے میرے نے وہ تیرے وال نہیں جاندے بلکہ او سیدھا رحمان دی بارگاہ دے وچ آندے۔ سبحان اللہ۔ امام الانبیاء دے غلاموں اے دن جڑا برکت والا دن، بڑا عزت والا اور رحمت والا دن، اور امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے غلاموں اس دن دے اندر جتنا بھی ہو سکے غرباء مساکین اپنے ارد گرد آلیاں عید دیاں خوشیاں وچ شامل کیتا جائے۔ دین اسلام ایک بڑا سونا دین ہے، بڑا سونا مذہب ہے، اور آقا علیہ الصلوۃ والسلام کی شریعت مبارکہ نے غریباں دے واسطے اس مہینے کے اندر فطرہ رکھا ہے، جنہوں کہ فطرانہ کیا جاتا ہے کہ ہر بندہ آپ کی حیثیت کے مطابق کوئی اگر جمعہ دی قیمت دے سکتا ہے وہ دے، کوئی کھجور دے سکتا ہے وہ دے، کوئی کشمش دے سکتا ہے وہ دے، جو بھی ہو سکے کسی کو جو گندم دے آٹے کے مطابق دے سکتا ہے۔ 170 روپے جو کہ ہر فرد دے دیں، اور آقا علیہ الصلوۃ والسلام دی حدیث مبارکہ میں جو ملتا ہے کہ فطرانہ جڑا ہے عید کی نماز تو پہلے ادا کر دیتا جاتا ہے۔ جس طرح کہ میں پہلے ایک یا اس تو ایک پہلے جمعہ بیان کیتا سی، حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ آپ نے ایک وقت ایسا ہے کہ ایک تو پہلے آپ کو فطرانہ ادا نہ ہو سکتا، پھر آپ نے ایک دن نماز پڑھ کے ایک غلام آزاد کیتا یا ایک یا دو اونٹ جڑے سن وہ اللہ دی راہ دیتے فطرانے دے طور تو آقا علیہ السلام نے بارگاہ جا کے کہ یا رسول اللہ میں بھول گیا حضرت نے میں اے کام کیتا ہے تو کیا میرا قبول ہو جائے گا؟
آقا علیہ السلام نے فرمایا ہاں قبول ہو جائے گا، لیکن جیڑا فطرانہ عید کی نماز تو پہلے دے چھڑے ہے اگرچہ وہ تھوڑا سی، میں عید پڑھ کے اگر تساں آزاد اونٹ بھی اللہ تعالیٰ کی بارگاہ میں کچھ فطرانے کے طور تے دیو نا تے وہ اجر تے ثواب نہیں پا سکتے جڑا اللہ تعالیٰ عید الفطر دی نماز تو پہلے عطا فرما دیتا ہے۔ وہ اینڈ وچ زیادہ تو زیادہ غرباء مساکین جڑے نے انہاں دے نال ہیلپ کیتی جاوے، انہاں نال تعاون کیتا جاوے تاکہ انہاں دی عید جڑی ہے وہ سونی گزر جائے۔ امام الانبیاء دے قرآن غریباں دا احساس کرنا، غریباں نال محبت کرنا، اس دن دے اندر غریباں دے اوپر دستے شفقت رکھنا، یتیماں اور مسکیناں دے سراں جڑا سراں دے اوپر دستے شفقت رکھنا، یہ کوئی عام کام نہیں ہے بلکہ مدینے دے تاجدار دی سنت مبارکہ ہے۔ عید کا دن آقا علیہ السلام نے حضرت سیدہ زہرا پاک کو فرمایا اے زہرا میرے حسن تے حسین کو پیار کرو، اساں عید پڑھن دے واسطے نماز عید پڑھن دے واسطے اساں عید کا جانا۔ سبحان اللہ۔ حضرت سیدنا امام حسن پاک امام حسین پاک آپ کو تیار کیتا گیا، غسل دیتا گیا، سونا لباس پوایا گیا۔ آقا علیہ السلام نے ایک انگل دے نال حضرت سیدنا امام حسن پاک کو پکڑے، دوسری انگلی کے نال حضرت مولا حسین پاک کو لگایا۔ حضور صلی اللہ علیہ وسلم خرامہ خرامہ آہستہ آہستہ سونی بڑی چال کے نال مدینے دیا گلیاں دے وچ ٹردے پے نے۔ میں کہ مدینے دی مٹی بھی ناز کرتی ہوے گی، جدوں مدینے دی مٹی دے اوتے ادھروں مصطفیٰ چلدے پے ہونے نے، ادھروں حسن مصطفیٰ چلدے پے ہونے نے، تے ادھروں سیدنا امام حسین پاک چلدے پے ہونے نے۔ حضرات ذرا توجہ کرنا، بڑا سونا منظر ہوے گا۔ آقا علیہ السلام دے نواسے نال نے، شہزادے نال نے، حضور صلی اللہ علیہ وسلم خرامہ خرامہ ٹہلدیاں جناب مدینے دیاں گلیاں دے وچ جا رہے ہیں، اور مدینے دے جناب اندروں دیوار ناز پہ کردے نے، بلکہ آسمان میں مدینے دی زمین بول کے کہندی ہوے گی اوے آسمان اج ویکھ لے میرے تے او چل کے جا رہا ہے جنوں رب نے عرشاں تے بلا کے اپنا دیدار بھی کروایا ہے، نالے یار دا دیدار بھی کیتا ہے۔ رات رات توجہ کرنا، آقا علیہ السلام مدینے دیاں گلیاں دے وچ چلے جا رہے ہیں۔ حضور صلی اللہ علیہ وسلم نے ویکھیا مدینے دی گلی دے اندر ایک دیوار دے نال لگ کے ایک بچہ کھڑا ہے جڑا زارو گدار روئی جاندا ہے۔ حضرات پھٹیا پرانا لباس پہنیا ہوا ہے، والا دے اندر گردو غبار ہے۔ کملی والے محبوب صلی اللہ علیہ وسلم جدوں آپ نے ویکھیا اکھاں دے وچوں آنسو آ گئے۔ حضرات رات توجہ کرنا، حضور صلی اللہ علیہ وسلم نے جناب حسنین کریمین نو چھڈیا ہے، حضور اس بچے دے کولے تشریف لے کے چلے گئے نے۔ کملی والے محبوب نے فرمایا بیٹا تو نماز عید دی تیاری کیوں نہیں کیتی ہو؟ عید دی تیاری کیوں نہیں کیتی؟ سارے بچے آپ دے پیواں دے نال آپ دے بڑے بھراواں دے نال تیار ہو کے نماز عید پڑھن دے واسطے عیدگاہ دی طرف جا رہے ہیں، تے بیٹا تو نہ نہاتا ہے تے نہ کوئی سونا لباس پایا۔ رات بچہ زارو گدار رون لگ پیا، اکھاں دے وچوں آنسو جاری ہو گئے۔ حضرت کملی والیا تیاریاں تے وہ کرن جنہاں دے ماں باپ موجود ہون سے ہوتے۔ سونے آج میرا باپ کوئی نہیں، میرا باپ فلاں غزوے دے شہید ہو گیا، میری ماں نے اگے نکاح کیتا، سوتیلا باپ جڑا سی انہوں نے گھروں کڈ دتا۔ یہ کملی والیا اج تے میرا کوئی سامنے حال کوئی نہیں، میرا حال پوچھنے والا کوئی نہیں، تے سونے میں کیویں تیار ہوں؟ کملی والے محبوب کی آنکھاں وچوں آنسو جاری ہوئے، فرمایا میرے غلام پریشان نہ ہو، پریشان ہونے کی لوڑ کوئی نہیں، جنہ جگ دے اوتے کوئی بھی سہارا نہ ہوئے، وہ دا سہارا میں محمد مصطفیٰ خود بن جاتا۔ حضرات رات توجہ کرنا، اکھاں وچوں آنسو لے گئے، عرض کردا پیا سونیا عید کی مناواں، باپ میرا فوت ہو گیا ہے، ماں میری نے مینوں چھڑ دتا ہے۔ کملی والیا عیداں تے انہاں دیاں ہوندیاں نے جنہاں دے ماں باپ موجود ہون، جنہاں دے سر دے اوتے ماں دا سایہ موجود ہوئے، جنہاں دے سر دے اوتے باپ دا سایہ موجود ہوئے۔ حضرات زندگی دے اندر عیداں بڑیاں بڑیاں آندیاں نے، لیکن جنہاں عیداں دے
حضرات بچہ ذرا بتا دو ہی جا رہا ہے ہر جگہ دا پہ کملی والے میں عید کی مناوا اج ماں باپ موجود کوئی نہیں جڑا مینوں تیار کرے حضور صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا میرے غلام پریشان ہونے کی لوڑ نہیں ہے جدا کوئی بھی سہارا نہیں بنتا اودا میں محمد سہارا بن جانا رات مینوں کہن دے وہ بھیجا رو کے چارے محمد بھیجا رو کے چارے محمد صلی اللہ علیہ وسلم ٹوٹے دلوں کے سہارے محمد میری زندگی کے وہ دن اچھے گزرے میری زندگی کے وہ دن اچھے گزرے جو یادوں میں تیری گزارے محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ الصلوۃ والسلام نے اس بچے نو اس غلام نو نال لیا تے انگلی تو پڑھیا میں بیٹا چلاؤ چلیے عید بعد وچ پڑھا کے پہلے تہاڈی عید دی تیاری کرنی سبحان اللہ امام الانبیاء دے غلامو اج اگر اساں کسے نو دیکھ کے بھی تے سیدھا عیدگاہ دی طرف آ جاندے تے کم از کم پلٹ کے ایک بار دیکھیے جس مدینے دے تاجدار دا اثر کلمہ پڑھے ہے اس مدینے دے تاجدار نے عید والے دن میں حالانکہ صحابہ انتظار کرتے پے کہ مدینے دے تاجدار کدوں تشریف لے کے آن کہ اساں نماز عید پڑھی لیکن مرضی شہنشاہاں دی ہے مرضی انہاں دی کریماں دی امید بات دی نگاہ تو پئی نہ فرمایا بیٹا عید بعد وچ پڑھا کے چلاؤ پہلے تہاڈی عید دی تیاری کرتے ہیں حضرات ذرا توجہ کرنا آقا علیہ الصلوۃ والسلام نے حسنین کریمین دے جناب انگلیاں چھڑیاں نے اس بچے نو پکڑیا اس بچے نو اٹھا کے کملی والے محبوب صلی اللہ تعالی علیہ وسلم آپ گھر لے کے آ گئے نے حضرت سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہا آپ نو فرمایا بیٹی فاطمہ اس بچے نو نوا کے اینو حسنین کریمین طیبین طاہرین نیرین قمرین
سونے پریشان کیوں نہ ہوا، جواب کوئی نہیں. کملی والے نے فرمایا نو ٹینشن ہوگا، پریشان نہ ہو. کیا تین سونا نہ لگے گا، چنگا نہ لگے گا، میں محمد تیرا باپ لگا. حضرت سیدہ عائشہ صدیقہ ام المومنین تیری ماں لگے. حضرت سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہا آپ تیری بہن لگن. حسنین کریمین تیرے بھائی لگن. حضرات بچہ خوش ہو گیا تے جھوم کے کہنے لگا کملی والیا جنوں اینے سونے رشتے کائنات دے اندر لب جان وہ تے انج ہو گیا کہ انہوں دنیا دیا بھی ساری نعمتاں لب گئیاں تے اللہ نے آخرت دیا بھی ساری نعمتاں عطا فرما. حضرات آقا علیہ الصلوۃ والسلام نے ان بچے نو اپنی انگلی نال لگایا. حسنین کریمین طیبین طاہرین نو نال لے آئے. مدینے دیاں گلیاں دے وچ جاندے پے تے بچہ رو کے کہنا ہوئے گا سلام وسدا رہے تیرا زمانہ یا ہاتھاں نوں بلند کر کے سلام بلند کر لو. اج خوشی نہ دینے جے خوشی کیوں نہ اج وہ دے نام نال منائی جاوے. سدا وسدا رہے تیرا زمانہ یا رسول اللہ. جتھے ہوندا یتیماں دا گزارا یا میرے دکھ بانٹنے والا نہیں کوئی زمانے میں. کملی والیا باپ کوئی نہیں، برا کوئی نہیں، چاچے تائے کوئی نہیں، ماسیاں پھوپھیاں کوئی نہیں، مامے کوئی نہیں، مسیت پھپھیر کوئی نہیں جڑے میرے دکھ وڈا لین. لیکن کملی والیا تہاڈی باغ وچ آ کے ایہی گل عرض کراں گا میرے دکھ بانٹنے والا نہیں کوئی زمانے میں تم ہی ہو سری میرا سہارا رات کو بھولا جاتا بیٹھا ہویا نالے کہنا جاتا ٹھیک ہے کئیاں دے پیو سردار ہون گے، ٹھیک ہے کئیاں دے پیو بڑے جگیردار ہون گے، ٹھیک ہے بڑے اعلیٰ منصب ہون گے، بڑے اعلیٰ مرتبے ہون گے اور بڑے مال تے دولت تہاڈے کول ہون گے. اگر کسی دا محمد ورگا باپ ہے تے میرے سامنے لے کے آؤ. سیدہ عائشہ پاک ورگی کسی دی ماں ہے تے میرے سامنے لے کے آؤ. سیدہ فاطمہ زہرا ورگی کسی دی بہن ہے تے میرے سامنے لے کے آؤ. حسنین کریمین ورگے کسی دے بھرا ہے تے میرے سامنے لے کے آؤ. اور عیداں تے سارے ہون گیاں لیکن عید تے میری دیوالی ہے جنوں محمد ورگا باپ لبھی ہے. سیدہ عائشہ ورگی ماں لبھی ہے، حضرت سیدہ فاطمہ ورگی بہن لبھی ہے، حسنین کریمین ورگے سونے بھی اللہ تہاڈے باپ سردار ہون گے لیکن میرا باپ ہو جا رب دا یار نبیاں دا سردار ہے تے امت دا کمزار ہے. معاملوں کی یاد غلام علماء نے لکھی ہے پھر جدو آقا علیہ الصلوۃ والسلام دا وصال ہویا تے اے دیواراں نال ڈھائیاں مار مار کے روندا سی. اسی کہتا سی کملی والیا تساں مینوں ادو سہارا دیتا جدو میرا سہارا کوئی نہیں سی. سونے ادو مینوں گل نہ لایا جدو کوئی گل نہیں آندا پیا سی. مکے دے سردار مدینے دے سردار مینوں ویکھ کے جاندے پے سن نظراں چرا چرا کے. کملی والے اس ویلے تساں عید دی نماز نہیں ویکھی، اپنے غلاماں دا انتظار کرنا نہیں ویکھیا، سونے مینوں غریب نہیں سمجھیا بلکہ تساں در یتیم ہو کے ایک یتیم کو سہارا دیتا ہے. کملی والے مینوں اینا دکھ ادو نہیں سی ہویا جدو مینوں میرا سکا باپ چھڈ کے تر گیا سی. سونے ادو دکھ نہیں ہویا جدو سکی ماں نے مینوں گھروں کڈ چھڈیا سی، بدرے باپ نے مینوں گھروں دھتکار چھڈیا سی. کملی والے اج مینوں دکھ ہوندا پیا حقیقی طور تے اج میں یتیم ہو گیا، حقیقی طور تے اج میرا سر تو سایہ اٹھ گیا ہے. سیادہ کہنے ٹائیاں مار مار کے روتا سکھانے کرتا پہ سی یا اللہ مینوں موت دے دے. وہ مینوں چہرہ نظر نہیں آتا جڑے چہرے کو دیکھ دیکھ کے میں زندگی گزارتا رہا. میاں صاحب فرمانا
खुशियां नमियां लाल गुरूरा पत्थर जिन्ना दे सावे जिस दम नाल फरीद है साडी सानू माली नजर ना आवे कमली वाले महबूब दे गुलामों हुजूर ने आप दे उनके दसे है भाई गीत पढ़न जरूर जाया लेकिन पहले आप दा शुकराना अदा करके जाया किसी गरीब यतीम का सहारा बन के जाया जे किसी गरीब यतीम के सिर के उत्ते हाथ रख के जाया जे इंज करके जो ईद पढ़न के वास्ते जाओगे ईद की खुशी ते मिलेगी किसी यतीम ते गरीब ते मिस्कीन का सहारा बनन दी अल्लाह ताला तुहानू चोखी खुशी अता फरमावे इमामुल अंबिया के गुलाम मैं कहना ना ये बारगाह वो बारगाह जिस बारगाह के अंदर आप दे रह के कोई पराया भी है ना तो इस बूहे को खाली वापस पलट के आएंगे मदीना पाक के अंदर एक माई सी ओदा घर वाला फौत हो गया तो एक ओदा पुत्र सी उन पुत्र जो भी घर आता आके देखता मां ने पटिया लिबास पाया जगह जगह तो जिसम आ रहे काफर दा बेटा ते गैरत गवारा नहीं करती कि मेरी मां ने ऐसा लिबास पाया हो जिसकी वजह तो बेड़े में बैठी मां का जिसम जगह जगह निकल आए आज मुसलमान की बहन बेटी नूं सोचना चाहिए यार वो काफर का बच्चा होके तेरा हया करता पे ते मुसलमान तो पहले हया वाला होना चाहिए इमामुल अंबिया दे गुलाम देखिया ना ते गैरत ने गवारा नहीं किया कहने लगा अम्मा इजाजत नहीं देनी तेरे वास्ते सोना लिबास तेरे वास्ते सोना लिबास ही ले अम्मा अम्मा बोल के कहने लगी पुत्र रोटी खाने वास्ते पैसे कोई नहीं तो लिबास पहनने वास्ते कोई नहीं जिन्हें भी गरीब यतीम है मुस्किन है जिन्हें भी आपकी जिंदगी गुजार लेते हैं कहने लगा नहीं अम्मा मेरी गैरत गुजार नहीं अच्छा पुत्र कितों लैके आवेगा आखिर मेरे चाचे ताए नहीं है रिश्तेदार कोई नहीं मैं जावांगा तो अम्मा मैं जाके उन्होंने कहना साडा भतीजा आया ते देख के ते उन्होंने तेरे वास्ते लिबास दे देना अम्मा कहने लगी काफर ने मुशरक ने पत्थर दिल ने मैनू पता है पुत्र तेरा सहारा तो नहीं बन गया लेकिन फिर भी कोई नहीं तू कहना जिद करना चाह चला जा मैनू पता है उन्होंने लिबास कोई नहीं देना हूँ गया जाके चाची नब्बा खड़काया आख्या कौन जी तुहाडा भतीजा आया मैं तुहाडा कौन हाँ तुहाडे सक्के भरा दा पुत्र हाँ किवें आया आख्या मां वास्ते लिबास आया कहने लगे जा तुर जा तू घर दा दब्बा हो जा तेरे वास्ते कोई शायद ते कोई नहीं रिश्तेदारियां तेरे बाप नाल सुन बाप तुर गया रिश्तेदारियां खत्म हो गई बच्चे आके चलो चाचे तो घर छड़िया ताए के बुए ते गया जाके बुआ खड़काया बताया मैं तेरा भतीजा आया तेरे भरा दा पुत्र आया आज मेरी मां नूं लिबास की लोड़ है तेरी भरजाई भाभी नूं लिबास की लोड़ है चाचा लिबास ही दे दे मां का जगह जगह तो जिसम नजर आता पे उन्हें भी दुकान छड़िया आकर तेरे वास्ते एक सुई भी इस घर के अंदर तुहाडे वास्ते रिश्तेदारियां तुहाडे भरा तुहाडे बाप नाल साडे भरा वो तुर गया रिश्तेदारियां भी खत्म हो गई रात सारे रिश्तेदारों के ऊपर गया बुए का सवाल नहीं बने हर एक ने अधिकार छड़िया पिछा मोड़ दिता गया बड़ी आस लैके सी बड़ी उम्मीद लैके सी वापस आया गया हसदा हसदा सी वापस आया देखा के विच आंसू जा रहे हैं रात सरे राह आ रहा सी गली दे विच आ रहा सी चलदियां रस्ते के अंदर मेरे ते मेरे नबी अलैहिस्सलातु वस्सलाम ने एक गुलाम दे नाल मुलाकात हो गई हज़रात जरा तवज्जो करना नबी अलैहिस्सलातु वस्सलाम दे गुलाम ने बच्चे दी अखां विचों नीर वेखी आंसू वेखे जब रोंदियां वेखे ते दिल विच ख्याल आया मदीने दे ताजदार दे हुंदियां भी कोई रोंदा पिया नबियां दे सरदार ते उम्मत दे गमखार दे हुंदियां भी कोई रोंदा पिया किसे अख विच आंसू जारी है हज़रात जरा तवज्जो करना और नबी दा गुलाम बोल के कहने लगा बेटे रोंदा क्यों पिया कहने लगा चाचा तू मेरा मेरे दुख बना ले तू केड़ा मेरा सहारा बन जाना है नबी दा गुलाम बोल के कहने लगा बेटा दस दे सही हो सकदा है मैं तेरा सहारा ना बना नबियां दा सरदार तेरा सहारा बन जावे नबियां दा सरदार ते उम्मत दा गमखार तेरा सहारा बन जावे कहने लगे चाचा जान मेरा ते सक्के रिश्तेदार ने बूहे ते गया सा मां दे वास्ते लिबास लेने लई किसी ने लिबास नहीं दिता बल्कि बूहे तो जनाब खटकारा मिलियां ने बूहे तो मैनू दुदकार छड़िया धक्के नसीब
چاچا کوئی آپ کا نالوں بھی چنگا ہے میں جتنے سارے رشتے ختم ہو جاتے ہیں جڑا اوتھے آ کے سہارا بن جاتا ہے وہ سونا محبوبہ ہے اور جتنے بھی سہارے ہیں صحبت کرتے ہیں عزت نفس بڑھاتا ہے سہارا تیرا بندہ کسی دنیا دار کا سہارا لینا چاہے نا شرمندگی ہوتی ہے اور یار پتہ نہیں دے گا کہ نہیں دے گا پتہ نہیں سہارا بنے گا یا نہیں بنے گا ہو سکتا ہے میرے بوئے تو آج خالی موڑ دے لیکن کملی والے کا بوا منگن والا ہاتھ بھی لے لینا ہے گھران دے اندر سونا اتنا بھی عطا فرما دے اور بچہ آیا ماں دے کولے پہلے روندا پیا سی تے ہسن لگ پیا ماں کہنے لگی پتر رویا کیوں ہے تے ہسیا کیوں ہے آکھیا اماں رویا اس واسطے بھی آپ دے ٹکرا چھڈیا تے پتر ہسیا کیوں ہے اماں ہسیا اس واسطے بھی ایک سہارے دا پتہ لگ گیا اچھا پتر جڑا آپ دے نالوں بھی زیادہ کوئی سہارا او کون ہے اوندا حلیہ بیان کر اوندا کوئی مینوں تعارف کرا کوئی اندے خدو خال اندے مین نکتے دس نا جنہوں میں نہیں جانتی تو تیرا سہارا بن گئے نہ رشتے دار ہے نہ کوئی ساڈا جانن والا ہے آکھیا اماں میں سنیا اندیاں زلفاں بڑیاں سونیاں سی اودی داڑھی بڑی سونی ہے اوندا چہرہ بڑا سونا ہے نین اندے بڑے نرانے نے گفتگو اودی بڑی اعلی ہے گفتار اعلی اودی رفتار اعلی میں سنیا او سونا ایسا عظیم ہے کہ پتھراں دے کولوں لنگدا پتھراں دا کلمہ پڑھدے نے درختاں دے کولوں لنگدا درختاں دا کلمہ پڑھدے نے پتھر پانی کے اوپر تڑ کردے نے جانور آ کے دی بارگاہ وچ استغاثے پیش کردے نے اودے سامنے گنگے کو بول پیندے نے نبی دیاں نوں اکھاں عطا فرما دیندا ہے پیراں نوں کان عطا فرما دیندا ہے مرن والیاں نوں زندگی عطا فرما دیندا ہے جہالت تو کڈ کے کفر دے وچوں کڈ کے لوکاں نوں اسلام دا نور عطا فرما دیندا ہے ماں بول کے کہنے لگی پتر جی دا تو تذکرہ کیا کرتا ہے وہ محمد دے مسلماناں دا نبی ہے محمد دے مسلماناں دا نبی ہے تے جے تو میرے واسطے لباس منگن دے واسطے جاویں گا تے محمد صلی اللہ علیہ وسلم آپ کہن گے میرا کلمہ پڑھ کے تے میرا غلام بن مینوں بھی اوندا کلمہ پڑھے گا پڑھنا پڑے گا تینوں بھی پڑھنا پڑے گا تے پھر آپا نال تے لاتو منات عزا تے ہبل اے بت سارے انہاں دی آپا پوجا نہیں چھڑ سکدے اپنے بڑے بھی انہاں دی پوجا کرتے رہے تے انہاں نوں چھڈ کے آپا کیویں جا سکنے ہیں آکھیا ماں پریشان نہ ہو اگر وہ مینوں کہن گے نا اسلام قبول کر تے میں پہلے جا کے شرط رکھاں گا حضور میری یہ ضرورت پوری کرو تے شرط میری ہے بھی تہاڈا دین قبول نہیں کراں گا شرط ہی پہلی ایسے لاواں گا اگر وہ کہن گے کلمہ پڑھ مسلمان ہو جا تے اماں تیرے واسطے لباس نہ بھی لبیا تے دین آپ دا چھڈ کے نہیں آواں گا تیرا لباس چھڈ کے آ جاواں گا لیکن اگر لباس نہ بگیا تے کلمہ بھی نہ پڑھی گیا تے اماں تے سونے تے سہاگا ہو جائے گا وہ آج وہ لوگ کہنا پیا آکھیا پتر تو ہے تے نکا جا پر سمجھدار بڑا آکھیا میں اجازت دی ہم چلنا چلنا گھر بار کے بچہ جائے گا جاتے ہی کہنے لگا محمد صلی اللہ علیہ وسلم سنو ایک ضرورت میری ہے پوری کرو تے پاویں نہ کرو شرط میری ہے میں کلمہ تہاڈا نہیں پڑھنا کلمہ تہاڈا نہیں پڑھنا حضور مسکرا کے فرمان لگے میرے غلاموں دیکھو ہے تے چھوٹا جا تے گلاں کڈیاں وڈیاں وڈیاں پیا کردا سرکار نے فرمایا بیٹا دس کیویں آیا کی چاہیے آکھیا سونیا مینوں میری ماں دے واسطے لباس چاہیے چاچا تایا نے ٹکرا چھڈیا آپ دے پرایا نے ٹکرا چھڈیا تے تواڈے بوئے دا پتہ چلیا کملی والے نے دوسری گل نہیں کیتی حضور نے آپ دی مزمل والی چادر لا کے تے عطا فرمائی سبحان اللہ مزمل والی چادر جنوں حاصل کرن دے واسطے صحابہ کرام تڑپتے رہے ایک مرتبہ اعلان ہو گیا حضور نے فرمایا جیڑا بندہ 2 رکعت نماز نفل بغیر کسی خیال کو ادا کرے اج نماز میں خیالات آ جاتے ہیں نا حضور نے فرمایا بغیر خیال کو جیڑا 2 رکعت نماز نفل ادا کرے گا میں محمد آپ دی مزمل علی چادر کو ادا فرماواں گا صحابہ آکھیا ساڈے وچوں کوئی ایسا کوئی نہیں جیڑا بغیر خیال تو نماز پڑھ سکے اور سارے مل کے علی پاک کو تیار کیتا حضور تساں جو تہاڈا فرمان ہے کہ علی اونی دیر تک سجدے دے وچوں سیڑھی نہیں تکدا جنی دیر تک یاد دا دیدار نہیں کر لینا حضرات ذرا توجہ کرنا اور حضرات توجہ کرنا حضرت علی پاک مصلی تے آ گئے ہن 2 رکعت نماز نفل ادا کیتی ہے پہلی رکعت بغیر خیال تو پڑھ لئیے جدوں دوسری رکعت وچ آئے نے دل وچ خیال آیا اے علی حضور پتہ نہیں آپ دی موٹی والی چادر دین گے یا نویں چادر دین گے
नमी चादर दे नफल पढ़ ले कमली वाले महबूब ने अपना प्यारे अली आपको चादर दी मिल सकती क्योंकि नमाज में आप ये सोच रहे थे पता नहीं हुजूर अपनी इस्तेमाल शुदा चादर मुझे देंगे या हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम नई चादर मुझे देंगे। इमामुल अंबिया ने गुलाम जिस चादर को हासिल करने वास्ते सहाबा तड़पते रहे कमली वाले महबूब ने काफर दे पुत्र वो चादर तोहफे में अता फरमाई। सुभान अल्लाह। बताना चाहता हूँ मैं जहाँ सारे रिश्तेदार छोड़ जाते हैं जहाँ सारे गमखार छोड़ जाते हैं तो मैं जिथे चाचे ताए मामे फूफियां मासियां सारे छड़ जाते हैं तो मैं उसे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम की यारी कमा दिए मैं कहना तू दसना चाहना वो भाई दुनिया के रिश्तेदार छड़ सकते हैं तेनों कन्या दे दोस्त बेली भरा लद के लेके जाएंगे कब्र तक जाएंगे मिट्टी पा के वापस आ जाएंगे जिथे दुनियादारा दी रिश्तेदारी दे यारी खत्म हो जाएगी और तो आगे जाके मोहम्मद की यारी ते मोहम्मद की वफादारी का आगाज होना वाले महबूब ने फरमाया मेरे गुलाम तू दुनिया में रह के सानू नहीं छड़िया और कब्र दे चौखा वेला तेरे ते आ गया और तेनू भी असी नहीं छड़ांगे कमली वाले महबूब के गुलामों और जितने भी सहारे हैं सुबह करते हैं कुव्वत इश्क बढ़ाता है सहारा तेरा इज्जत नफ्स बढ़ाता है सहारा तेरा कमली वाले जितने भी सहारे ने जलील ते रसवा करते ने लेकिन तेरा सहारा बन जाता बंदा जलील भी होए तो बंदा इज्जत वाला बन जाता रात ने उन्हें चादर लइए बच्चे ने चादर इस तरह सीने पर ला के ना चलता आ गया आपके घर वाले जाके जिन्होंने मेरा कीता ते मन में वो कहता जाता होएगा जगनू आसान वालिया भला होवे तेरा तेरी याद जगनू आसान वालिया भला होवे तेरा तेरी याद हसान वालिया हसान वालिया भला होवे तेरा नाराए तकबीर, नाराए रिसालत, नाराए रिसालत, नाराए हैदरी। इमामुल अंबिया दे गुलाम चादर लेके ते घर आ गया ते मुस्कुरांदा पे कहने लगा अम्मा आ तेरे वास्ते चादर ले आया कपड़े ले आया उधर मोहम्मद का कलमा तो नहीं पढ़िया अम्मा मोहम्मद का कलमा पढ़ के नहीं आया मैं पहले जाके शर्त ये रखी थी मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम अगर मेरी माँ बाप के लिबास दे वो तो ठीक है ना दे वो तो फिर भी ठीक है लेकिन मैं कलमा तो आधा नहीं पढ़ना आख्या मुस्कुरा के सोने गल भी कोई नहीं की ते तदरा ता फरमा छड़ी रात माँ बोल के कह लगी पुत्र तू कहना मोहम्मद का कलमा नहीं पढ़ेगा मैं कहनी मोहम्मद का कलमा पढ़ना चाहिए रात कह लगी मैं कहनी मोहम्मद का कलमा पढ़ना चाहिए कह लगा अम्मा पहले रोक दी पई से मोहम्मद का कलमा नहीं पढ़ना रात अम्मा बोल के कह लगी पुत्र मैं पहले सवाल से कहती पैसा पता नहीं रवैया किवें दा होएगा इखलाक किवें दा होएगा गुफ्तार किवें दी होएगी क्योंकि साडे मुआशरे लोग इवें दे ने पुत्र मैं पहले सवाल से रोक दी नहीं आ लेकिन हुण कहंदी इस वास्ते पईया भी हजूर दा कलमा पढ़ना चाहिए मोहम्मद तेरा चाचा भी नहीं लगदा मोहम्मद तेरा ताया भी नहीं लगदा मोहम्मद तेरा मामा भी नहीं लगदा कोई रिश्तेदार भी नहीं है बच्चा बोल के कह लगा अम्मा की कहनी है कह लगी पुत्र तू कहना मोहम्मद का कलमा पढ़िया नहीं है मैं कहनी हाँ मोहम्मद का कलमा पढ़ना चाहिए अम्मा वजह की आख्या पुत्र जिस मोहम्मद का इखलाक ते मुहब्बत खैरा नाल इन्ना ज्यादा सोहना है अगर असि उहदे गुलाम बन जाएंगे तो फिर उहदे इखलाक ते मुहब्बत का आलम की होगा हज़रात उलमा ते पुत्र दोवें चलदे जा रहे ने हजूर दे बूहे ते जांदे पे नाले कहंदे जा रहे होणगे खुले बूहे वेख के तेरे
نے پوری کائنات بنائی ہے میں اج تک محمد ورگا سونا کائنات کے اندر دیکھیا اما تو دیکھے بھی کیویں اللہ نے اس یار ورگا سونا کوئی بنایا ہی کوئی نہیں سبحان اللہ سینہ زمینہ دا منہ موڑ دیتا محمد بنا رہا کلم توڑ دیتا اور آدم چشتی رحمت اللہ تعالی علیہ آپ کو مال کیتی آپ میں تو وجہ میرا محبوب نے ڈٹھیا سبحان اللہ تو وجہ میرا محبوب نے ڈٹھیا ایتھے ایک اور بارے شاہ درگاہ دی گل کر لیا میں جنہ ویکھیا نہیں وہ تے کرنا کرنا جنہ ویکھیا نہیں وہ تے کرنا کرنا تے جنہ ویکھیا وہ تے بولنے نہیں جڑے محرم راز حقیقتاں دے وہ تے راز حقیقت تو کھول دے صحابہ دیکھ کے بھی حضور نوں تے ایک دوسرے نوں پیا بہا کے کولے کہندے سن یار دس نہ حضور دے ابرو کیندے سونے دس نہ حضور دے نین کیویں دے نے دس حضور دی زلفاں کیویں دیاں نے دس حضور دی داڑھی شریف کیویں دی ہے حضور دے ہاتھ مبارک کیویں دے حضور دا چلنا کیویں دا حضور دا بیٹھنا کیویں دا حضور دا کھانا کیویں دا حضور دا پینا کیویں دا دوسرا صحابی بول کے کہندا او تو حضور نوں ویکھیا نہیں او کہندا یار کی دساں ویکھ کے بھی نہیں ویکھیا نہیں دیکھیا کہ آدم چشتی کا تو وجہ میرا محبوب نہیں ڈٹھیا جنہوں بیک کے تن سلواوے جے اٹھاوے سیر کرنوں سارا گلشن شیش دباوے جے ہاتھ رکھے اور سونا پنج پھلا دے ہاتھ پھلا تو پت بت جاوے نین نسیلے مست رسیلے کوئی پیر لائی جان بتاوے کی یہ جان حسن وچ ہو دے جو باوے بک جاوے جو آوے لکھ جاوے جیو رکھے پیر دھرتی تے دھرتی لپ لپ جاوے جیو کھولے پر جلفادا تے رائی رات ہو جاوے اکل خدا نے ایلی دیتی علمہ بچنا آوے علم خدا نے اینا دیتا اکلا بچنا آوے آدم ایڈا سونا ماہی سانو کدھے تکبیر آگے اللہ دی بارگاہ وچ آکل دا چہرہ ویکھنا بدعا مکھڑا کرنا ہے ماں دا کے لگا دل پایا ہے سارے آکھو سبحان اللہ سارے آکھو سبحان اللہ سارے بیٹی بھی سارے آکھو سبحان اللہ سبحان اللہ میری شادی دی آپ گئے تسی آکھو سبحان اللہ میں آپ نے آکھیا سبحان اللہ ماں اجمل کا ماں اکمل کا ماں آسان کا مائی اٹھا یہ بہت نہیں بھی جنہوں نے سامنے سجدے کرتے پہ ساری شریعت پہ ہوئے فرمایا رب تو علاوہ کسی نے سجدہ کوئی نہیں غیر اللہ کو سجدہ بالکل شرک ہے حرام ہے اور یہ جڑا غیر اللہ کو سجدہ کرتا پکا مشرک ہے خدا دے بندیوں سان تے درس ہی وہ سبق ہی اس بارگاہ دے وچ لبیا حضور نے فرمایا میں بہت نہیں ہاں جنوں سجدہ کرتی پئی ہیں ساڈا تے سجدہ ادھر ہوندا تے پوری کائنات چکدی پئی ہے اللہ کے علاوہ کسی کو سجدہ جائز نہیں حضور نے پہلے سجدہ تعلیمی ہے سی حضرت ابراہیم علیہ السلام آپ تو پہلے تک لوگ سلام کرتے سن جا کے سجدہ کرتے سن لیکن ابراہیم علیہ السلام آپ کو اسلام نازل ہوا السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ انہوں دعا دے دے اور تینوں دعا دے دے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے اور رسول صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر رب تو علاوہ کسی نے سجدہ تعلیمی جائز ہوندا نا تے میں عورت کو حکم دینا کہ آپ دے خاوند نوں سجدہ کرے اور اپنے ماں بہن زوجین کے درمیان کوئی معاملات ہو جانا تو دینا تک میں بیوی دے کولوں کی غلطیاں ہو جانا تو میں وہ جڑے خوبیاں ہیں انہاں نوں دیکھ لو تے دیکھ کے کر دے تے بیوی نوں چاہیے آپ دے خاوند دا احترام کرے اولاد نوں چاہیے اپنے والدین دا احترام کرے اور عید آئے دن سانوں پیغام دینا بڑیاں چھوٹیاں دے نال پیار محبت سلوک کران پیش آؤ کملی والے محبوب دا کلمہ پڑھ کے حضور صلی اللہ علیہ وسلم کے غلام بن گئے امام الانبیاء کے غلام اور جتنے بھی سہارے ہیں سبق کرتے ہیں عزت نفس بڑھاتا ہے سہارا تیرا
اللہ کی بارگاہ دعا کر لیں اللہ تعالیٰ سانو سب نو عمل کی توفیق